وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني عملا رب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه. قال أأقررتم وأخذتم على ذلكم إثري؟ قالوا أقررنا. قال فاشهدوا وأنا معكم من الشاهدين.
صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم۔ محمد مصطفیٰ آئے صلی اللہ ہو، سارے پڑھو صلی اللہ ہو۔ اے ذرا ہولی بولن والی عادت چھڑ دیو، ذرا محبت دے پیار نال ذوق نال، انج پھر میرا دل بجھ جاندا ہے کہ مینوں لگدا ہے جویں تانوں شوق ہی نہیں گفتگو سنن دا۔ تسی بھی تے اپنی آواز نو میری آواز نہ ملایا کرو نا، صلی اللہ علیہ وسلم۔ اس طرح پورے خطبے دے اندر قرآن پڑھیا جائے ذوق نال، انج بندے دا دھیان رہندا ہے قرآن وال۔ جدوں بندہ قرآن سندا ہے تے سبحان اللہ کہندا ہے، انج توجہ مکمل رہندی ہے۔ جدوں درود دی آواز آندی ہے پھر مینوں پتہ لگدا ہے واقعی اے میرے مقتدی، اے بندے، اے خطیب دی گل سندے نے، تاں ہی انہاں درود پڑھے ہے کیونکہ توجہ انہاں دی میرے والے۔ اس واسطے محبت دے نال پیار نال ذوق نال بولیا کرو۔ محمد مصطفیٰ آئے صلی اللہ علیہ وسلم، محمد مصطفیٰ آئے، بہار اندر بہار آئی، زمین کو چومنے آسمان سے او خوشبو بار بار آئی، زمین کو چومنے آسمان سے او خوشبو بار بار آئی، جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں، جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں، کمر کی روشنی کمر کی چاندنی، شمس کی روشنی قدموں پہ ہونے کو نثار آئی، محمد مصطفیٰ آئے، بہار اندر بہار آئی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، امام الانبیاء، سرور کائنات، سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ عزیزان محترم و محترمات، اللہ رب العزت نے جدو انسان دی تخلیق فرمائی، ہن اس مخلوق نو کچھ چیزاں سمجھن دی ضرورت ہے، کچھ چیزاں پلے بنن دی ضرورت ہے۔ زندگی گزارن دا پتہ نہیں، کسی نال گل کرم دا کوئی طریقہ نہیں، دنیا دے اوپر خرید و فروخت دا کوئی سانو ول نہیں، طریقہ نہیں۔ پھر کائنات دے رب نے
اپنے انساناں اندر رسول بھیجے کہ جڑے سانو ساری زندگی دے طور طریقے سمجھان، سانو دسن کہ اسی زندگی کیویں گزارنی ہے۔ پٹری دے اوپر ٹرین روے تے منزل دے مقصود تے پہنچ جاندی ہے، تے جے ٹرین پٹری تو لتھ جائے تے پھر نہ منزل تے پہنچ دیئے بلکہ وہ نقصان دے ہو جاندی ہے۔ اگر میری اے مخلوق انسانیت اپنے مقاصد دی پٹری تو اتر گئی تے ایدہ نقصان ہوئے گا، تے اگر اپنی زندگی دے اصولاں دے مقاصد دی پٹری تے اے گامزن رہی تے پھر ایدہ فائدہ ہوئے گا، اے کامیاب ہو جائے گی، اے پرہیزگار ہو جائے گی، مؤمنین ہو جائے گی، اے انسانیت اے متقین بن جائے گی۔ اللہ تعالیٰ نے مشکات کتاب الانبیاء دے مطابق اس کائنات اندر تقریباً 1,24,000 پیغمبر اللہ تعالیٰ نے دنیا تے بھیجے نے، جنہ دے وچوں 313 رسول تے باقی نبی بن کے آئے۔ رسول کنوں کیا جاندہ ہے؟ رسول او نبی او ہندہ ہے کہ جنہوں اللہ تعالیٰ قوم دی ہدایت واسطے بھیج دیندے نے تاکہ قوم والیاں ہدایت دی طرف لے کے آئے۔ رسول او ہویا کردے کہ جنہوں اللہ دنیا تے مبعوث بھی فرماندے نے ہدایت واسطے اور انہوں آسمان تو کتاب بھی عطا فرماندے نے، انہوں رسول کیا جاندہ ہے۔ انہاں نبیاں دے اندر، رسولاں دے اندر جتنے بھی نبی آئے، آدم، نوح پیغمبر، ابراہیم، اسماعیل، موسیٰ، عیسیٰ تے داؤد علیہم السلام، جتنے بھی نبی آئے نے، ہر نبی اپنے آن والے بعد والے نبی دی تصدیق کردہ آیا ہے کہ میرے تو بعد کیڑا نبی آئے گا۔ مصدق لما بین یدی دے تحت ہر نبی نے نبیاں دیاں پیشین گویاں کیتیاں نے، تصدیقاں کیتیاں نے کہ فلاں نبی آئے گا، فلاں نبی آئے گا، فلاں نبی آئے گا، لیکن میں قربان جاوا ہر نبی دی زبان دے وچوں اے میری گل نہیں، اے اج دے کسے فقیر تے کسے مزاحب دے بڑے عالم دی گل نہیں، اے کسے جناب عالم تے کسے مشہور ولی دی گل نہیں، اے گل قرآن دے وچ موجود ہے کہ جیڑا بھی نبی دنیا تے آیا انہیں آ کر کے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی تصدیق فرمائی ہے۔ جیڑا بھی نبی آیا ہے کیوں تصدیق کیتی ہے؟ آؤ ذرا اللہ دے قرآن دے وچوں تے پوچھئے کہ رب دے قرآن نے بھی تصدیق دا وعدہ لے آئے کہ اے انبیاء دی لسٹ ایک نبی میرا آئے گا جنہوں میں گناہاں تو پاک کر چھڑے آئے، اگلے پچھلے گناہ معاف کر چھڑے نے، جدے دل نوں میں نرمی عطا فرمائیے، جنہوں میں شدت پرستی تو دور فرمایا ہے، میں اس پیغمبر نو دنیا تے مبعوث کراں گا، کیا تسی اس دے اوپر ایمان لے کے آؤ گے؟ ہر نبی نے ہاتھ کھڑا کیتے، ہر نبی نے وعدہ کیتا ہے کہ اسی اس دی تصدیق کران گے، اپنی امت دے لوگاں نو دس کر کے جاواں گے۔ آج یہ توجہ کیجئے، غور کر دیا جانا، تصدیق محمد عربی صلی اللہ علیہ وسلم دی قرآن پاک دے وچوں توجہ کرنا میری دعا ہے۔ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ یقین جانو اسی مسلمان ہاں تے حق دے اوپر ہاں، اے جنہیں تسی آ کے بیٹھے ہو اسی حق تے ہاں، حق تے ہاں، تے ساڑیاں وازاں انج کمریاں جو کنجیاں بڑیاں نے، تے جنہاں نے جناب مذاہب دا بیڑا غرق کر چھڑیا، تے جڑے نا حق نے، جڑے ہے ہی مشرک تے کافر نے، انہاں دیاں آوازاں میڈیا تے انج پھیلیاں نے کہ لوگاں تک، مشرکاں تک، کافراں تک پہنچیاں نے۔ ذرا اچھی کمو ہاں آمین، انج بولیا کرو، مینوں تہاڈا اچھا بولنا اچھا لگدا ہے کیونکہ انج ایمان تازہ ہوندا ہے، ایمان دا فائدہ ہوندا ہے، پتہ لگدا ہے۔ توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے سینہ اقدس تے رب کائنات دا قرآن نازل خندہ پیائے سورہ العمران دے اندر آیت نمبر 81 اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ تے قرآن دی گواہی نوٹ کر دیاں جانا اللہ تعالیٰ دی اپنی گواہی نوٹ کر دیاں جانا اللہ تعالیٰ نے نبیاں دے کولو وعدہ دے جائے کہ ایک پیغمبر ایک بندہ ایک نبی ایک رسول تواڈے وچ آئے گا تواڈے لوگاں دے اندر آئے گا انساناں دے اندر آئے گا اے نبیو اگر تواڈی زندگی چ آ گیا کیا اونوں منو گے کیا اس دی تصدیق کرو گے کیا اس تے ایمان لے کر کے آؤ گے کیا او دی ہاں نال ہاں ملاؤ گے کیا او دے نال محبت تے پیار نال پیش آؤ گے قال اقررتم واخذتم على ذلكم اسری قالوا اقررنا ہاں اللہ اسی اقرار کرنے آؤ اللہ جڑا تیرا نبی آئے گا جڑا تیرا رسول آئے گا اسی دے تے ایمان لے کر کے آواں گے نو فرماندے نے میری زندگی چاہیا تے میں ایمان لے کے آواں گا حضرت ابراہیم فرماندے نے میری زندگی چاہیا تے میں ایمان لے کے آواں گا موسیٰ کلیم اللہ فرماندے نے میری زندگی چاہیا تے میں ایمان لے کے آواں گا حضرت ذبیح اللہ فرماندے نے حضرت ذبیح اللہ فرماندے نے میری زندگی چاہیا تے میں ایمان لے کے آواں گا حضرت عیسیٰ روح اللہ فرماندے نے میری زندگی چاہیا تے میں ایمان لے کے آواں گا اے نبی اللہ کو اکبر اللہ فرمایا قال فاشہدوا اے پیغمبرو گواہ بن جاؤ اے لوگو گواہ بن جاؤ عالم ارباب دی اندر آنے والو تسی بھی گواہ بن جاؤ میں رب بھی تواڈے نال گواہ بندہ پیا واؤ میں نبی پہ جنگا جڑا لوگاں دے دلاں نو حکمت نال بھر چھڈے گا میں ایسا پیغمبر بھیجاں گا جڑا لوگاں دے اندر صلہ رحمی نو نافذ کر چھڈے گا میں ایسا پیغمبر بھیجاں گا جڑا سارے نبیاں تو آخر تے آئے گا تے اول نمبر پائے گا میں ایسا رسول بھیجاں گا جڑا سب نبیاں تو آخر تے آئے گا لیکن شام تے مقام سب تو اونچا پائے گا میں قربان جاواں اللہ فرماندے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا اللہ اکبر اللہ فرمایا ایسا پیغمبر بھیجاں گا جڑا تانو جہنم تو ڈرائے گا جڑا تانو جنت دیاں خوشخبریاں سنائے گا میں ایسے محمد صلی اللہ علیہ وسلم دا ذکر کرنے واسطے اج اس ممبر رسول تیا کر کے کھڑا ہویا وا کہ ایسا رسول ہے کہ جس جیسا کوئی نبی بھی کوئی نہیں جس جیسا کوئی پیغمبر بھی کوئی نہیں ہاں میں کہنا چاہنا حضرت آدم علیہ السلام نے جنت دے پھل کھاتے ہونگے جنت دی مٹی دی اندر زندگی گزاری ہوئے گی جنت دے وچ گھر لیا ہوئے گا جنت دے وچ لمحات گزارے ہونگے لیکن میں رب کعبہ دی
دی قسم اٹھا کر کے کہنا میرے محمد جیسا نہ آدم تو پہلے کوئی آیا، میرے محمد جیسا نہ آدم تو کوئی بعد آیا، میرے محمد جیسا نہ کائنات اندر کوئی پیغمبر ہے، میرے محمد جیسا نہ قیامت دیاں دیوارہ تک کوئی آئے گا، میرے محمد جیسا نہ فرشتے کوئی ہے، نہ میرے محمد جیسا ستویں آسمان تک کوئی ہے، میرے محمد جیسا نہ کوئی زمین تے ملے گا، نہ تینو جنت دے بالا خانے دے اندر ملے گا صلی اللہ علیہ وسلم۔ تے جڑے کہندے نے کہ او صرف رسول بن کے آئے، رسول صرف ختم ہوئے نے، نبیاں دی حلے بقائے، نبی اللہ آنے نے، تو لکھ دی لعنت فٹے منہ انہاں لوگاں دا جڑے کہندے نے، کیونکہ میں تے قرآن دی گل کرانگا۔ آج یہ توجہ کیجئے میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وخاتم النبیین وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اللہ اکبر، اللہ وہ کہ پیغمبر جڑا اللہ تعالیٰ نے جس جیسا کوئی بنایا ہی کوئی نہیں۔ سونیا میں تینوں پہلے نبیاں دیاں تصدیقاں سناواؤ، میں تینوں یہودیاں دیاں تصدیقاں سناواؤ، میں تینوں عیسائیاں دیاں تصدیقاں سناواؤ، جڑے مننے نے جنہاں نے اقرار کیتا ہے، جڑے کہندے نے اللہ دا آخری نبی آئے گا، جڑے کہندے نے نبی اللہ دا محمد صلی اللہ علیہ وسلم سچا نبی ہے، اس جیسا کوئی نہیں۔ توجہ کر دیا جانا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواؤں۔ توجہ کر دیا جانا امام بغوی رحمت اللہ کی تعالیٰ لے اپنی مسند دے اندر سیدنا اللہ اکبر اللہ امام بغوی اپنی مسند دے اندر کعب احبار تو نقل کر دینے، وہ کہن دینے ترات دے اندر موجود ہیں، ترات دا مطالعہ کیتا ہے ناؤ، فرمان دینے ترات اندر لکھے آئے کہ اللہ تے نبی اللہ تعالیٰ دے منتخب بندے نے، اللہ نے انہاں دا انتخاب کیتا ہے، آخری نبی منتخب نبی بنایا۔ اللہ اکبر اللہ تے حضرت پاک پیغمبر سخت دل بندے نے، تراب اندر لکھے ہے قرآن تے پورے ہی میرے پیغمبر دی عظمت اندر ہے نا، تراب دی گل سنا رہے ہیں۔ فرمایا نبی پاک دا دل سخت نہیں نرم دل لے، آپ صلی اللہ علیہ وسلم بےہودہ گلان نہیں کر دے، آپ بےہودہ باتاں نہیں کرنے والے نبی پاک ایسے آنے والے نے۔ ایک نبی ایسا آئے گا جڑا شور نہیں کرے گا، جڑا ایویں بے تکیاں گلان نہیں کرے گا۔ اللہ اکبر اللہ ایسا نبیان والے جڑا بازاراں دے اندر ایویں پھردا نظر نہیں آئے گا، ایویں بازاراں دی زینت بندا نظر نہیں آئے گا۔ اللہ اکبر اللہ میں قربان جاواں، اللہ تعالیٰ نے ایسا پیغمبر بھیجنا ہے۔ اگے توجہ کرنا ہو طبقات ابن صاحب دے اندر دارمی تے بہکی دے اندر بھی عبدالسلام بن سلام توئے وہ کی بیان کر دینے، یہودیاں دے وڈے تو وڈے عالم نے اپنیاں جناب ترات انجیل اندر لکھے آئے کی کہندے نے، اللہ اکبر لکھے آپ پڑھے ترات انجیل اندر نبی پاک علیہ السلام دے بارے اللہ تعالیٰ نے سونے محمد عربی علیہ السلام نو عظمت مقام کی عطا فرمایا ہے۔ اللہ تعالیٰ نے ترات اندر پیغمبر دا نام متوکل رکھے آئے، نبی پاک دا نام متوکل رکھے ہے اللہ نے ترات اندر۔ متوکل کنوں کیا جاندہ ہے؟
کہ مشکل ہوئے، مصیبت ہوئے، پریشانی ہوئے، خوشی ہوئے، غم ہوئے، توکل سونا محمد کر دے تے اللہ دی ذات تے کرتا ہے صلی اللہ علیہ وسلم، کہ میرے نبی نے خوشی ہوئے، غم ہوئے، توکل کیتا تے صرف اللہ دی ذات۔ اللہ نے تراب اندر سونے پاک نبی نو، آخری نبی نو متوکل کیا ہے، سبحان اللہ۔ آسن اے بھی اللہ تعالیٰ دیاں نازل کردہ کتاباں تے صحیفے نے جو آسمان تو نازل ہوئے تے جنہ دے اندر اللہ نے پہلے ہی 1000 سال سونے پیغمبر دی تصدیق فرما دیتی ہے۔ تے آج 2019 دی اندر 2019 دی اندر میں تے موجودہ دور دی گل کراں گا نا، ایک ایسا نبی بنے ہیں کہ جدے اپنے جنوں صحیح نہیں سمجھ دے، جدیاں اپنیاں کتاباں اندر یودیاں بدخویاں موجود نے، تے حضرات ذی وقار ایسا نبی بنے ہیں جدا نام لانتی سب تو پہلا میں کہاں گا مرزا غلام احمد قادیانی۔ تے میں نبی ہاں اور جڑے نبی ہویا کر دے نے او اللہ تو سوا کسے دے غلام نہیں ہویا کر دے۔ تو تے غلام احمد بن کے آیا ہے ظالماں، نبی اللہ تو سوا کسے دے غلام نہیں بن کے آندے۔ سب تو بڑی دلیل ہے، یا تے اپنا نام بدل لے تے یا پھر اپنے گندے کام بدل لے۔ نبی میرے محمد صلی اللہ علیہ وسلم تو سوا آخری اور کوئی ہو ہی نہیں سکتا، کیونکہ قرآن دے الفاظ آج امت محمدیاں نو جاگم دی ضرورت ہے۔ اس دی وجہ کیا ہے کہ سونے پاک پیغمبر دی ذات پاک تے حرف آندے پئے نے کہ جڑا مرضی اٹھ کے کہندا ہے کہ ہلے وحی دا نزول بند نہیں ہویا، ہلے جبرائیل اوندے نے اسی طرح وحی لے کے جویں غار ہرا دے اندر وحی اتریا کر دی سی۔ استغفر اللہ۔ سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مدینے دیاں گلیاں دی اندر روندے پھر دینے۔ بلال کی ہویا ہے؟ جس رب نے جدا نام لے کے مینوں اذان دا حکم دیتا ہے، اج میں اذان تے پڑھنا لیکن مینوں اس نام دا نبی، اس نام دا رسول نظر نہیں آندا تے میرا دل کردا میں مدینہ چھڈ کر کے چلا جاواں۔ آخری نبی ہے، اگر کوئی میرے محمد تو بعد نبی ہوندا تے کدی بلال اپنی معظم دی ڈیوٹی مسجد نبوی تو ختم نہ کر دے۔ انہاں نوں پتہ ہوندا کہ آخری نبی کوئی آئے گا تے میں اودا نام اذان اندر لواں گا، نہیں، معاذ اللہ میرے پیغمبر تو بعد کوئی نبی نہیں جس دی تصدیق قرآن اندر تمام آسمانی صحیفیاں دے اندر موجود ہے۔ اے توجہ کرنا، میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں طبقات ابن صاحب دے اندر موجود ہے، لکھیا کہ اللہ نے نبی دا نام متوکل رکھیا ہے تراب اندر، اور اللہ تعالیٰ نے نبی پاک نو معاف کرنے والا بنایا ہے۔ میرے پیغمبر تے او جنیاں سٹیاں گئیاں تے میرے پیغمبر نے معاف کر دیتا، میرے پیغمبر نو پٹ کے ڈالے گئے، میرے پیغمبر نے معاف کر دیتا، میرے آقا نو پتھر مارے گئے، میرے نبی نے معاف کر دیتا، میرے سونے پاک پیغمبر نو تنگ کیتا گیا، معاف کر دیتا، میرے آقا علیہ السلام نو بڑا ہی ظلم کیتا گیا میرے پیغمبر تے، لیکن میرے آقا نے انہاں قوم دی ہدایت دی دعا کیتی، یہ معاف کر چھڑیا۔ اللہ کو اکبر، اللہ فرماندے نے نہیں انہاں نو تباہ نہیں کرنا، ہے کون نے میرے پیغمبر تے ظلم کرنے والے؟ میں قربان جاواں، توجہ کر دیا جانا، غور کرنا ذرا، میرے پیغمبر نے پھر بھی معاف کیتا ہے، سبحان اللہ۔ وہ سب نام پیارے لگ دینے، وہ سب نام پیارے لگ دینے، ہے نام پر نام پیارا محمد دا، صلی اللہ اچھی کو صلی اللہ
علیہ وسلم سب نام پیارے لگ دینے ہے وکھیرا نام محمد دا سب نام پیارے لگ دینے ہے نام وکھیرا محمد دا اللہ دے بعد زمانے تے اللہ دے بعد زمانے تے ہے چرچا عام محمد دا صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگ دینے ہے بکھیرا نام محمد دا انہوں مال و زر دی لوڑ نہیں کسے نعمت دی کوئی تھوڑے نہیں انہوں مال و زر دی لوڑ نہیں کسے نعمت دی کوئی تھوڑ نہیں مال و زر دی کوئی لوڑ نہیں کسے نعمت دی کوئی تھوڑ نہیں کنوں نہیں او بن جاندا جو غلام محمد دا اوے بن جاندا جو غلام محمد دا ہے سب نام پیارے لگ دینے ہے بکھیرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں توجہ کر دیا جانا اور کرنا ذرا سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن اسی کی دیکھ دے پیا نبی پاک علیہ السلام دا گزر ایک جگہ تو ہمدہ پہ آئے ایک یہودی بندہ آیا انہیں نبی پاک علیہ السلام نو آ کر کے پکڑ لیا شدت دنال گستاخانہ عمل کرنا شروع کر دیتا ہے میرے آقا فرماندے نے دس نہ بندے آپ تینوں کی چاہیے کہن لگا میں تواڈے کولوں قرض لینا چاہنا ہوں جڑا تواڈے ذمے میرا قرض ادا کرو نہ ہو میرے آقا فرماندے نے گل سنو بیلیا میرے کولوں قرض تے موجود کوئی نہیں ہاں میں وعدہ کرنا میں جدو قرض ہوئے گا میں تینوں ادا کر چھڈاں گا یہودی کہن لگا میں اونی دیر تک تانوں جان نہیں دینا جنی دیر تک تسی میرا قرض ادا نہ کر دیو گے واہ سبحان اللہ میں اپنے پیغمبر دیاں اقدامات تے دل نوازیاں تو صدقے تے قربان جاواں میرے آقا علیہ السلام فرماندے نے ٹھیک ہے میں ایتھے ہی بیٹھا رواں گا میں نہیں جاواں گا اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام نے ظہر بھی اتھے ادا کی تھی عصر بھی اتھے گزر گئی مغرب تے عشاء اور یہودی اپنے گھر دے اندر چلا گیا صحابہ کہن لگے محبوبہ آ جاؤ واپس اسی او دن نبڑ لواں گے انہوں سزا دیاں گے میرے آقا فرماندے نے نا صحابہ میں انج دا نبی نہیں بنا کر کے بھیجیا گیا میں جدو وعدہ کر لواں پھر اس دیاں وعدہ خلافیاں میں نہیں کریا کردا اللہ کو اکبر صبح ہو گئی وہ یہودی چلدا پھر اسی جگہ تے آیا انہیں دیکھیا کہ مسلمان دا پیغمبر اسے چوک اندر بیٹھے نے جس چوک اندر وعدہ کر کے گیا سا میں تو نہیں جاواں گا جنی دیر تک تو ہی کمیں گا نہیں جاؤ چلے جاؤ کیونکہ میں تیرا قرض ادا کرنا ہے اللہ اکبر اللہ صحابہ کرام بھی آ گئے انہاں غصے دا اظہار کیتا یہودی کہن لگا میں توانوں کوئی پریشان نہیں سا کرنا چاہتا میں توانوں مصیبت اندر نہیں سا ڈالنا چاہتا میں تے صرف تصدیق کرنا چاہنا سا کہ واقعی وہ کوئی نبی ہے جدا ذکر میں تورات اندر پڑھے آئے واقعی وہ پیغمبر ہے جدا ذکر میں انجیل اندر پڑھے آئے کیونکہ تورات انجیل اندر لکھے کہ جڑا آخری نبی آئے گا محمد صلی اللہ علیہ وسلم وہ وعدہ خلاف نہیں ہوئے گا یہودی نے تصدیق کی تھی یہ یہودی کرم تصدیقہ تے اج دے نام دے مسلمان پڑھیا کلمائے بجائے تصدیق کرم دے آپ ہی نبی بنے پھر دینے معاذ اللہ
جہنم دے اندر انہاں نو سب تو زیادہ اگ دے وچ سٹیا جائے گا۔ کہو انشاءاللہ، کہو انشاءاللہ، اچھی کہو انشاءاللہ۔ جڑے دنیا تے اپنے آپ دی نبوت دا اظہار کردے نے یا کسے نو نبی کہندے نے، انہاں نو جہنم دی سب تو سخت تے سب تو علیم عذاب دتا جائے گا انشاءاللہ۔ حضرات دی وقت یہودی نے تصدیق کر لئی کہ میں جنیاں نشانیاں تواڈے وچ ویکھیاں نے کہ میں کون ہوں ہاں، تواڈے اتنے صحابہ یا تسی گھر جا بھی سکدے سو، صبح پھر آ سکدے سو، لیکن تواڈے جیا نبی میں نہیں ویکھیا، نہ تواڈے جیا کوئی شخص ویکھے کہ جڑا وعدے تے پورا اترے آئے۔ اللہ اکبر، اللہ انہیں تصدیق کیتی اور نال ہی پڑھ دے اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ، کہ جڑا وعدے دا ایڈا پکا نبی جدی تصدیق تورات انجیل اندر ہے، میں بھی کلمہ پڑھ کے دا مرید بن جانا۔ سبحان اللہ، توجہ کرنا میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں۔ توجہ کرتے ہیں جانا، غور کرنا ذرا۔ صحیح بخاری دی اندر روایت موجود ہے، سیدنا عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما فرماندے نے کہ زبور دی اندر سیدنا داؤد علیہ السلام تے وحی نازل ہوئیے۔ اللہ فرماندے نے ایک ایسا نبی آئے گا جدا نام احمد ہوئے گا، جدا نام احمد ہوئے گا، ایسا نبی آئے گا میں او دے اگلے گناہ بھی معاف کر دیتے نے، میں او دے پچھلے گناہوں بھی معاف کر دیتا ہے۔ سبحان اللہ، اللہ اکبر، اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین۔ فرمایا میں انہوں رحمت بنا کے بھیجے ہیں، تے جڑا آپ رحمت ہوئے او گناہگار کیویں ہو سکتا ہے؟ جڑا آپ رحمت ہوئے اللہ نے دے اگلے پچھلے گناہاں نوں معاف کر چھڈیا۔ توجہ، اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کر دیا جانا۔ اللہ فرماندے نے جڑا بندہ میرے نبی تے درود پڑھے گا، میرے نبی تے درود پڑھے گا، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم، پورا درود پڑھے گا، میں او دے گناہ بھی معاف کراں گا، میں انہوں نیکیاں بھی عطا کراں گا، او دے درجات بھی بلند کراں گا، تے جدا نام لیا بندہ برائیاں تو پاک ہو جاندے۔ اللہ فرماندے نے میں او دے اگلے پچھلے گناہوں جی معاف کر چھڈے نے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اوے سونے نبی دا سوہنا نام جدے وچ دو میماں۔ پھر کہو سبحان اللہ۔ آج ایڈا سونا ذکر ہے محمد عربی دا صلی اللہ علیہ وسلم دے، تسی خاموش ہو۔ اوے سونے نبی دا سوہنا نام جدے وچ دو میماں، اوے سونے نبی دا سوہنا نام جدے وچ دو میماں، سارے رل کے پڑھو درود و سلام جدے وچ دو میماں، وہ سارے رل کے پڑھو درود و سلام مسجد وچ دو میماں، ایک میم مکے والی، ایک میم مدینے والی، ایک میم مکے والی، ایک میم مدینے والی، ایک میم مزمل والی، ایک میم مدثر والی، ایک میم مزمل والی، ایک میم
میم مدثر والی سارے رل کے پڑھو درود و سلام جدے وچ دو میمام او میرے نبی دا سوہنا نام سونے نبی دا سوہنا نام جدے وچ دو میماں سارے رل کے پڑھو درود و سلام جدے وچ دو میماں میں قربان جاواں توجہ کرتیاں جانا غور کرنا ذرا حضرات دی بکار حضرت داؤد علیہ السلام تے وحی پئی کھمدی ہے کہ ایسا نبی آئے گا جدا نام احمد ہوئے گا او دی ماں دا نام احمد رکھے گی او دا دادا دا نام محمد رکھے گا صلی اللہ علیہ وسلم احمد دا مطلب ہوندا ہے تعریف کرنے والا تے دادا عبدالمطلب نے جدو ویکھیا آمنہ دی گوب دے وچوں میرے پیغمبر نو انج کر کے اٹھایا محبت دیاں نگاہاں نال دیکھیا وندیاں ساری دادا کہن لگا ایڈے سونے مکھڑے والے بچے دا نام احمد نہیں ایڈے سونے مکھڑے والے بچے دا نام محمد ہونا چاہیے سبحان اللہ محمد دا معنی احمد دا معنی تعریف کرنے والا محمد دا معنی جدی تعریف کیتی جامدی ہے سبحان اللہ میں قربان جاواں توجہ کرنا فرمایا اللہ تعالیٰ نے ایدی امت نو ساریاں امتاں دے نالوں افضل بنا چھڑے ہے اگے توجہ کرنا میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مننا پے گا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اللہ تعالیٰ نے وعدہ لیا نبیاں دے کولوں کہ ایک نبی آئے گا کیا او دی تصدیق کرو گے او دے تے ایمان لے کے آؤ گے جے تواڈی زندگی دے اندر آ جائے سب تو وڈی دلیل کی ہے معراج دی رات مسجد حرام تو مسجد اقصی تک آخر الزمان پیغمبر نو معراج کروائی گئی مسجد اقصی دے وچ اللہ تعالیٰ دی قدرت تے بادشاہت دے نال تمام انبیاء جمع ہوئے نے کئی کہندے نے او جی مسجد اقصی چ نبی ہے حسن اسی کہنے ہے حسن حدیث موجود ہے مننے ہو کہ نہیں پھر نبی زندہ نے حضرات ذی وقار نبی زندہ نہیں اگر حدیث ہے تو قرآن حدیث تو پہلے ہے قرآن حدیث تو اچھی بولو قرآن حدیث تو پہلے تے حدیث بعد اللہ کی فرماندے نے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام ہر چیز فنائے سوائے اللہ دی ذات تے پتہ لگیا کوئی چیز زندہ ہو سکتی نہیں زندہ صرف اللہ تعالیٰ دی ذات ہے جڑی تمام زندگی ہمیشگی واسطے زندہ رہے گی تمام نبی اتھے موجود نے ہن مسلح تے کنوں کھڑا کیتا گیا ہے آخر الزمان پیغمبر نو پتہ چلیا کہ نبیاں نے ایمان لے آندا ہے میرے پیغمبر تے کلمہ پڑھیا میرے پیغمبر دا تائیں تے مقتدی بنے نے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے میرے پیغمبر امام نے تے سارے نبی مقتدی نے توجہ کرنا غور کر دیاں جانا اور ایک اور دلیل ہے میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں حضرت عیسیٰ فوت نہیں ہوئے حضرت عیسیٰ وفات نہیں پائی آسمان ناتے اٹھائے گئے نے او آن گے دجال جدو آئے گا مسجد اقصی دے مینار تے اترن گے اور مسجد دے وچ آن گے انہاں دی داڑھی مبارک تو پانی ڈگدا ہوئے گا غسل کر کے آن گے امت محمدیہ چ شامل ہون گے اور نماز پڑھان کے نہیں بلکہ پڑھن گے اور آکھن گے میں امام نہیں میں تے محمد دا غلام بن کے آیا عیسائیو تواڈا کوئی مقام کوئی نہیں
میرے ہاں میرے عیسیٰ دا مقام ہے قرآن اندر بھی میرے دل اندر میری جماعت اندر، لیکن اج دے عیسائیوں پادریوں گدیوں تہاڈا کوئی مقام تے عزت تے مرتبہ نہیں، جنوں تسی رب بنائی بیٹھے ہو بھی کہندا میں بھی محمد دا غلام بن کے آواں گا صلی اللہ علیہ وسلم، جنوں کہندے خدا یسوع مسیح خدا تے رب تعالی عیسیٰ روح اللہ تے اوہی نبی کہندا میں سونے محمد دا غلام بن کے آواں گا تے دس تو پھر جہنم دے کس ٹھکانے دے اندر جائے گا صلی اللہ علیہ وسلم۔ تصدیقات محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ توجہ میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر سیدہ ماجی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے کہ نبی پاک دی نبوت دا ظاہر ہونا انجے نبی پاک نو خواب آیا کر دی رات نو تے دن سچ ہو جاندا، اے نبوت تو سب تو پہلی علامت ہے کہ نبی نو جڑی خواب آئے سویرے وہ سچ ہویا کر دیئے، یہ سب تو پہلی علامت۔ ایک خواباں دیاں تے نبی پاک سویرے سچ ہو جاندیاں۔ نبی پاک علیہ السلام بڑے پریشان تے غمگین نے، میرے نال ہوندا کی پیا ہے، غار ہیرا دے اندر چلے جاندے، اوتھے جا کر کے عبادت کریا کر دے، ذکر کریا کر دے، بیٹھ جاندے۔ ایک دن ایسا آیا حضرت جبرائیل آئے نے نا آ کر کے دبایا، جسم نو دبایا اور کہندے نے اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ انہوں کیا پڑھو؟ حضرت جبرائیل کہندے نے پڑھو پڑھو۔ میرے آقا علیہ السلام فرماندے نے انا ما انا بقارئن، مینوں پتہ ہی میں کی پڑھنا، میں تے کسے استاد کو کچھ سکھے ہی کوئی نہیں، میرا تے دنیا تے کوئی استاد ہی کوئی نہیں۔ کہنے لگے پڑھو بسم ربک الذی خلق، اس نام دے ذات تو پڑھو جنہیں پوری کائنات دی تخلیق کیتی ہے، جنہیں پوری کائنات بنائیے۔ اور میرے محمد عربی دا استاد پوری کائنات تے کوئی نہیں، اگر کوئی استاد دے تے میرا رب میرے نبی دا استاد دے صلی اللہ علیہ وسلم۔ انہوں کیا جمد ہے آخری الزمان پیغمبر، انہوں کیا جمد ہے محمد عربی، انہوں کیا جمد ہے پوری کائنات تو اللہ تے افضل شان والا سبحان اللہ۔ این کر کے گھر دے اندر آئے نے، اماں جی خدیجہ گھر دے اندر موجود نے، کہنے لگے میں تباہ ہو گیا، میرے تے جادو کھو گیا، پتہ نہیں میرے جسم نو کی کھو گیا ہے۔ اللہ اکبر اللہ، اللہ فرماندے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا۔ اللہ فرماندے نے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر۔ اوہ چادر اوڑھ کے تے کمبل لے کر کے سونے والے، اللہ دے کولو ڈر جا، تینوں میں نقصان نہیں پہنچاواں گا، میں تینوں پریشان نہیں کرنا چاہتا۔ وہ عزت والے تے مقام والے نبی، میں تیرا ذکر آدم نو بھی سنایا، میں تیرا ذکر نوح نو بھی سنایا، میں تیرا ذکر ابراہیم نو بھی سنایا، میں تیری آمدیاں خبراں موسیٰ نو بھی دے دیتیاں، میں تیرے آمدیاں خبراں عیسیٰ نو بھی دے دیتیاں، میں تیرے آمدیاں خبراں 1,24,000 پیغمبران نو دے دیتیاں نے۔ آج تے موقع آئے، آج تے وقت آئے، میں تینوں پوری کائنات تو آلہ بنانا چاہنا۔ آج تے وقت آئے، اس وقت دا میں انتظار کردہ پیاسا۔ اللہ فرماندے نے آج تے موقع آئے جتھے میں کہنا چاہنا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ اے میرے محمد پیارے آج تے موقع آئے جدوں میں کہنا چاہے قد نرا تقلب وجہک فی السماء
ابتغائی فلنولیجنک قبلۃ ترضاہا فولی وجہک شطر المسجد الحرام۔ او میرے محمد عربی اج دے دن دا تے مینوں انتظار سی، اج دی موقع ہے جدوں میں کہنا چاہنا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ اے میرے محمد عربی اج تے موقع آئے، اج تے میں تینوں محبت دے نال تیرا مقام ودانا چاہنا، میں اج تے کہنا چاہنا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی۔ اماں جی خدیجہ فرماندیاں نے اے محبوبہ تانوں کی ہو گیا ہے، اللہ تانوں ضائع نہیں کرے گا۔ میرے آقا پریشان نے، اماں جی خدیجہ نے انگلی پکڑی نہ لے آئے، اپنے چچا دے بیٹے ورقہ بن نوفل دے کول چلیاں جاندیاں نے۔ بخاری دی صحیح روایت ہے، ورقہ بن نوفل یہودیاں دیاں کتاباں دا مطالعہ کرنے والا، اللہ تورات انجیل دا مطالعہ کرنے والا ورقہ بن نوفل ہے۔ عبدالعزہ دی لڑی دے وچوں حضرت خدیجہ اپنے کزن اپنے چچا دے بیٹے دے کول میرے پیغمبر نو لے کر کے چلیاں جاندیاں نے، کہندیاں نے ورقہ دم کر دے میرے سر دے تاج نو کی ہو گیا ہے۔ اللہ اکبر اللہ۔ ورقہ بن نوفل نے کچھ نشانیاں ویکھیاں نے، تصدیق کرتے محمد عربی کچھ نشانیاں ویکھیاں نے۔ اللہ اکبر اللہ۔ کہندے نے چہرے دے آثار تو تے او کوئی نبی لگدا پیا ہے جیڑا مکے دے وچ ظہور پذیر ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ کمدے تو کپڑا ہٹایا کی ویکھدا ہے؟ دوواں کمدیاں دے درمیان ایک مہر نبوت جدے تے لکھیا محمد الرسول اللہ۔ ورقہ بن نوفل کہن لگا میں تے اے کوئی کنگا وا، اے کوئی محمد دے، اے کوئی نبی ہے جڑا پوری کائنات تے چھا جان والا ہے۔ نال کی کہندا ہے کاش میں اس وقت جوان ہوندا، کاش میں اس وقت زندہ ہوندا جدو اس غریب نو، اس مسکین نو، اس یتیم نو اینو مکے دے وچوں کڈیا جائے گا۔ میرے آقا پریشان ہو گئے، میں تے مکے والیاں دی سائیں سا لینا وا، میں تے مکے والیاں دے دکھڑے اپنے سر پا لینا، میں تے مکے والیاں دے نال بڑی محبت کرنا، مینوں مکے چوں کڈیا جائے گا۔ اے کنے کیا ہے؟ قرآن نازل ہون تو پہلا ایک گواہی کنے دیتی ہے ورقہ بن نوفل یہودیاں دے بندے نے۔ اللہ اکبر۔ تورات پڑھنے والے نے مکے چو کٹیا جائے گا۔ اللہ دی قسم اٹھا کر کے کہنا واقعی یو کوئی کھویا جو ورقہ بن نوفل تصدیق کر کے چلا گیا۔ سونیا آپ دیکھتے سہی تیریاں کتاباں جو تصدیقاں مل دیاں نے میرے سونے نبی دیاں، اور تیریاں زباناں جو تصدیقاں مل دیاں نے میرے سونے پیغمبر دیاں۔ قرآن نو تے میں باب دمدر کھولاں گا، پہلا تیریاں کتاباں جو میں اپنے نبی دی آخری نبوت دا اعلان کردہ پیا وا۔ توجہ کر دیا جانا میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ہر کل بادشاہ روم داؤ ان کر کے میرے پیغمبر نے خط بھیجے نے او دے وال انہاں خطانوں نے دیکھیا اور بندیاں نو پہچانے ابو سفیان بھی گیا ہے اور او ہر کل بادشاہ ویکھی جامدہ ہے کہن لگا کیا تواڈے نبی جنوں تسی نبی کہندے ہو کیا او سچ بولدا ہے؟ جی ہاں او سچ بولدا ہے۔ کیا وعدہ خلافی کردا ہے؟ نہیں کوئی وعدہ خلافی نہیں کردا۔ کیا او نرم دل لے؟ جی ہاں او نرم دل لے۔ او دے چان والے زیادہ ہندے پئے نے یا کم ہندے پئے نے؟ صحابہ کہن لگے اس نبی دے چان والے بڑھدے جامدے پئے نے۔ ابو بکر نے بھی اسلام لے آمدے، حضرت علی نے بھی اسلام لے آمدائے۔ صحابہ جوک در جوک پیغمبر دی بیعت بے کر دینے۔ ہر کل کہن لگا اے ساریاں نشانیاں تے او کوئی
पैगंबर दियां ने जेड़ा आखिरी नबी आने वाला सी सहीहुल बुखारी दी सही रवायत बयान करदा पिया वा। एन करके हरकल बादशाह ने जो सोचा वाकई नबी आखिरी ते सच्चा नबी है, अपने किले दी दीवार ते चढ़ गया। मुख्तसर बयान करना चाहना, वाकया बहुत लंबा है। अपने किले दी दीवार ते चढ़ गया, अपने महल दी उच्ची मंजिल ते चढ़ गया, अपने सारे दरवाजियां नू बंद करवा दिता। हरकल बादशाह ने ऐलान किया, आज जो सारे मेरे चाहने वाले हो ते मेरे मुरीदो, आज जो मेरे किले चो लंगर खाने वाले हो, आज जो एक नबी दा ज़हूर मक्के दी ज़मीन दे अंदर होया है। अल्लाहु अकबर, आओ ना मिल के ओदे ते ईमान ले करके आगे। सारे लोगां ने नफरत दियां नज़रां नाल हरकल बादशाह दे वल वेखे आओ कि अज तक लात नू पुकारदे आए हां, अज तक मनात दी पूजा करदे आए हां, अज तक असी उज़्ज़ा ते हुबल दे चर्चे करदे आए हां, अज तक तेरियां रोटियां ते पलदे पए हां, अज तक तेरियां चपातियां ते जिंदगी गुजारदे पे हर कल क्यों तू नवें बंदे दी दावत देंदा पिया है। गुस्से दे नाल सब ने दरवाजे नू हलाया, दरवाजे खोले गए ने। हर कल अपने तखत ते बैठ गया, कहन लगा मेरी गल सुन लो ते बाप दमदर तू ही अपना जवाब दे दे आजे की गल है। कहन लगा कहंदा है कि मैं सिर्फ तुहानू आजमाना चाहना सा, मैं ते तुहाडी मुहब्बत मेरे नाल आजमाना चाहना सा। अल्लाह अकबर, अल्लाह रावी बयान कर दे, हर कल ईमान नहीं सी लेके आया, काफर ही मर गया सी। सब तो बड़ी दलील है दे काफर होम दी कि एक काफर मरिया, लेकिन इन्हें मेरे पैगंबर दी सच्चाई ते मेरे पैगंबर दी नबुव्वत ते इमाम ते गल ते जरूर कीती है। मेरे पैगंबर दी सच्चाई दा दावा जरूर करके चला है। कौन है काफर? है कौन है काफर? लेकिन कहंदा कि ये कौम वाले हो, इहदी सलाह पता की सी हरकल दी कि जे कौम वाले मन जम ते कलमा पढ़ लवांगे सारे, ते जे इन्हां गुस्से दा इजहार कीता ते इन्हां नाल कोई गलबात इंज दी करके ते इन्हां नूं मना लवांगा। लेकिन कौम वाले नहीं मन्ने। हरकल समझ गया कि हुण मेरे किले नूं तबाह कर दिता जाएगा, मैं भी मर जावांगा। ते कहन लगा मैं ते तुहानूं चेक करदा पिया सा, इस वास्ते तुसीं मेरे ही हो, मेरे नाल मुहब्बत करने वाले हो, लिहाजा असी नहीं ईमान लैके आवांगे। ये काफर ही मर गया, वड्डी दलील ये काफर होम दी। अल्लाह फरमांदे ने रब्बना वबास फीहिम रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा। हज़रत इब्राहीम ने भी दुआ की है, अल्लाह मेरे जड़े बच्चे ने ना इस्माइल, इन्हां दे विचों कोई नबी पैदा फरमा जिहड़ा लोगां नूं आयतां ते हिकमत दीयां बातां सुनाए। ओए मेरे नबी मुहम्मद दे बारे ते इब्राहीम ही दुआ करके चले गए सल्लल्लाहु अलैहि वसल्लम। तो कई कहंदे ने इब्राहीम चू नबी बन के आए, उन्हां वर्गा ते कोई नबी नहीं जिन्हां दी सुन्नत इंशा अल्लाह कुछ दिनों के बाद पूरी दुनिया के मुसलमानों च आम होएगी। सुन्नत इब्राहीमी कुर्बानी पेश की जाएगी। इतनी बड़ी सुन्नत और ईद उल अज़हा हज़रत इब्राहीम के नाम कर दी गई है। लेकिन फरमाया इब्राहीम तेरे तो भी वध अगर कोई अजमत वाला है तो मेरा नबी मुहम्मद है सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे आका जैसा नबी मुहम्मद अरबी जैसा सल्लल्लाहु अलैहि वसल्लम ना आदम तो पहले आया ना क़यामत तक कोई आएगा। तो जड़ा अपने आप नबी कहलाएगा वो फिर लैटरीन दे विच मर जाएगा, वो फिर गंदगी दे विच मर जाएगा, वो फिर गंदगी दे विच मर जाएगा, आखिरत दे विच जहन्नम च जाएगा। तो जड़ा इन्हां दा साथ देगा, एक लफ्ज़ की एक नुकता भी इन्हां दी सपोर्ट अंदर कहेगा, वो भी जहन्नम च जाएगा, वो भी जहन्नम च जाएगा। वाखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।